السلام علیکم جناب، میں ملک انتظار حسن سارا یوٹیوب چینل ملک مشتاق حسن ولاگ اج دے ولاگ دے جناب جی میں بندہ انتظار حسن حاضر ہو گیا تھے جناب جی جڑے بھائی دوست مہربانی کرتے من لائک اور فالو ضرور کرنا ہے۔ اچھا اس تو اگے جناب جی اج جی چنے دا وزٹ کریندے پے جناب جی چھولے تھال دے علاقے دے وچ تن پتہ بڑی ٹھاڈ پوندی ہے تے چھولے ایوں کھڑوتن جو اج نیو گئے۔ اچھا جی جناب جی چھولے دا تعارف کرا رکھنی تے کوئی رزلٹ جناب جی دیکھو اچھا کیویں چھولے ہوندے پن اللہ پاک رحمت دی بارش دے جناب جی 2 مہینے ہوندے پن کہ چھولے گڈے ہوئے نوں 2-3 مہینے ہو چکے ہیں تے اللہ سائیں رحمت کوئی نہیں دتی ایڈیا لے جناب جی بڑی رحمت دی بارش آندی پئی کو مہربانی کرتے ہر بندہ اللہ پاک دے کو ریکویسٹ کرو کہ کیونکہ تھال دے وچ بھی بارش آمنی چاہیے تے اللہ دے کو دعا منگو کہ اللہ پاک کوئی تھال نو رنگ لاوے کیونکہ 2018 دے وچ فصل ہویا ہے تے اج ہن 2026 لگدا پے کہ کوئی نہیں اس 5-6-7 سال ہو گئے جناب جی فصل کوئی لگا نہ کوئی بارش آئی ہے کوئی تروکی اللہ پاک مہربانی کرے سی جا تھال والے بھائیاں تے کوئی بارش دتیلا آپ ہو سی تے سارے جتنے عوام تھال دی ہے جناب جی کوئی خوشحال ہو ویسی بدل آئے تو ودن اللہ مہربانی کرے سی تے بدل کو بارش دے سی چیک کرا جناب جی بدل نماشاں ہونی پئی ہے کیونکہ 22 رجب دا چاند بھی چڑھ گیا تے اللہ پاک 22 رجب دے صدقے دے نال بران رحمت دی بارش عطا فرمائے سی کیونکہ سب دوست بھائیوں لائک کرو تے کمنٹ کرو کہ فالو کرو کہ اللہ پاک بارش ضرور دے سی جیندا تقوی ہوندا رب تے اور رب آپ بھی کرم کمائندا ہے۔ اوکے اللہ حافظ۔